استاذ محترم شیخ الحدیث مولانا محمد اعظم رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ فرمایا کردے سن میں ایک دفعہ نا ایک گلی چو گزر رہا سر تے گھر دے دروازے تے وڈیری جی ایک ماں تے اپنی بیٹی نو گھروں ٹورن ڈئیے۔ ماں نے دھی نو گلے لگایا، یہ اکھاں چو آنسو بہا رہی ہے تے نال آندی ہے پتر حوصلہ کر، تیرے مقدر تے اساں نہیں سن ویکھے، تیرے مقدر تے اللہ ہی جاندا سی، اسی تے اپنی طاقت دے مطابق تیریاں تربیتاں بھی کیتیاں، اپنی ہمت دے مطابق پتر تینوں دنیا دے اندر عزت وقار بھی مہیا کیتا۔ میری یہ بیٹی ہے اصل گل لے کہ مقدر تے رب نے لکھے نے، دعا کریا کر اللہ ہر ایک بیٹی دے مقدر اچھے بنا۔